رضی اللہ تعالیٰ دے دستے بیعت ہوئے، انہاں دے آتے آپ بیعت ہوئے، مرشد دی بارگاہ بڑی دیر تک مرشد دی خدمت کردیں آپ نے وقت گزارے۔ آج بیعت دا جڑا سلسلہ ہے نا، یہ فیشن بن گیا ہے، تھوڑے لوگ نے جنہ کو اصل سلسلہ چلے آ رہے ہیں، یہ گنیے تے ہمیں چند ایک نیک لوگ نے، باقی جڑا سلسلہ ہے کئی جگہ تے ہے بھی جڑا 10 مرید بھرتی کرا دے پیر کہندا ہونے خلافت دے لائق ہو گیا ہے، اینو خلافت دے دیو۔ جی میں کمپنیاں نہیں چلیاں بھی جڑا 10 گاہ گھیر کے لے آئے گا او دا پھر سکیل ودا دیتا جائے گا، او دا ودا دیاں گے۔ انج دکانداریاں بھی چل گئی ہیں، جڑا 20 مرید کرائے او دا درجہ اور وڈا خلیفیاں جڑا 10 کرائے او دا اور وڈا، تے جڑا مسکین سال بعد آئے انہوں کہتے ہیں بار بہ جا پیر انہی اندر وظیفے جو مصروف نے، تیرے نال ملاقات نہیں ہو سکتی۔ اے سلسلہ کار ہے۔ پہلے لوگ بیعت جدو ہوندے سن اس نیت نال ہویا کردے سن کہ اس بندے دی صحبتی چ بہ کے ساڑھے دلان دی بنجر زمین بھی اللہ دے ذکر نال آباد ہو جائے۔ یہ نہیں بھی بیعت ہو گئے تھے اللہ اللہ خیر صلی اللہ ہون پھر بات ہی نہ پوچھی، پیر دے مشن نو ہی نہ سمجھیا، انہاں دی اقوال اور فرامین نو سمجھیا ہی نہ، گلہ منی ہی نہ۔ یہ تا بیعت نہ ہو، یہ تا ایک فیشن ہے بھی صرف بیعت ہو گئی ہیں پیر تو صرف وکھان لی رکھی ہے نا، بیعت ہوئے ہیں تے پیر دیاں گلہ تے بھی عمل کر رہا ہے۔ تے کئی لوگ بیعت ہوندے نے بھی میں نو خلافت لب جائے، پیر انہی مور لا دین تے میں بھی اگے بندے پرتی کرن لگ جاں۔ یہ سلسلہ نہیں سی، پرانے بزرگاں دا طریقہ کار ہور سی، وہ بیعت ہو کے اپنے نفس دی اصلاح کریا کر دے سن، کئی سال مرشد دی صحبت وچ رہنا۔ حضور داتا صاحب بیعت ہوئے اپنے مرشد کریم دے تے انہاں دی صحبت وچ وقت گزار دین، ویلا گزردا جا رہی ہے، ٹائم گزردا جا رہی ہے، مرشد دی صحبت تو فیض حاصل کر دے پین۔ حضور شیخ علی بن عثمان المعروف داتا علی اجویری کہندے ایک دن مرشد دے نال دمشق دا سفر شروع کر لیا، بارش ہو رہی ہے، بڑی سخت بارش ہے، بازار دے اندر چکڑ ہے، ساڑھے پیر جتیاں چکڑ دے نال لبڑے ہوئے، کہندے حضور شیخ علی بن عثمان داتا علی حجویری کہندے میرے مرشد اگے اگے چل دے جا رہے، انہاں دے نالین بھی صاف نے، قدم بھی صاف نے، بالکل آرام نال چل دے جا رہے، کوئی انہاں نو پرواہ نہیں۔ ہاتھ بان کے عرض کی تھی داتا صاحب نے اپنے مرشد کریم دی بارگاہ دے اندر کہ اے اللہ دے نیک ولی، اے اللہ دے کامل بندے، اے کی معاملہ ہے، اتنی سخت بارش ہو رہی ہے، اے مٹی پیرا نل پہ لگ دیئے، چکڑ پانی دا بنے آئے، توڑے قدمین سکین، توڑے نالین نو بھی کوئی چیز نہیں لگی، جڑیاں جتیاں پیرا اندر نہیں، او نالو بھی چکڑ نہیں لگ رہا، گارا نہیں لگ رہا، اے دے اندر وجہ کیے۔ فرمایا سن لے اے علی بن عثمان، جس دن دی اسی اپنی ذات دی نفی کر دیتی ہے، صرف اس مالک توجہ کیتی ہے، اس ذات دے ذکر اندر ہر ویلے جدوں دے مصروف ہوئے ہیں، اپنی ذات نو فنا کر کے مالک دی پہچان ہوئی ہے، اللہ کوئی پلیتی ساڑھے قریب بھی نہیں آن دیندہ۔ اتنے اعلیٰ لوگ نے اللہ دی بارگاہ دے اندر، اتنے پکیزہ لوگ سن۔ یہ داتا صاحب دے مرشد کریم دی بات ہے، تے جڑا داتا علی حجویری دا مرشد ہوئے او دی عظمت میں کی بیان کراؤں۔ وقت گزردہ جا رہی ہے، ویلا گزردہ جا رہی ہے، ایک دن مرشد کریم دی بارگاہ دے اندر تشریف فرمانے، فرمایا علی بن عثمان داتا صاحب نو مرشد نے فرمایا جی حضور حکم ہوئے، فرمایا جا لاہور چلا جاؤ، عمر 21 سال ہے، 421 ہجری ہے، اجے داتا صاحب دی عمر 21 سال سی، مرشد فرمایا لاہور چلا جاؤ، لاہور دی دھرتی تے چلا جاؤ، اوتے جا کے دین دا کم کر۔ داتا صاحب سوچی پہ گئے کہ میرا تاجے دل کر دے اور آپ دی بارگاہ چوں فیض حاصل کران، آپ دی صحبت دے اندر گھڑیاں گزارا، لیکن آپ میں نو کہہ رہے ہیں کہ لاہور چلا جاؤ، اوتے تا میرا پیر بھائی حضرت میرا حسین سنجانی رحمت اللہ کی تعالیٰ لے اللہ دے کامل ولی پہلے ہی موجود نے، انہاں دی موجودگی دے اندر میں نو بھیجیا جا رہی ہے، میرا تا دل کردہ ہے میں آپ دی صحبت دے اندر وقت گزارا۔
آپ دی خدمت دے اندر اور کڑیاں کڈنا، لیکن آپ میں نو کہہ رہے لاہور چلے جا۔ داتا صاحب فرما دیں میں خاموش رہا۔ اگلا دن آیا، مرشد جلال اندر آئے، فرمایا کل میں تینوں کیا سی لاہور چلا جا، کی ارادہ ہے؟ حضور جی میں تو آڈا حکم ہوئے پر دل تا نہیں کردہ، تو آڈی صحبت تو دور جاواں، دل کردہ ہے تھے بہ کے تو آڈے چہرہ پاک دی زیارت کردہ رواں، صحبت تو فیض حاصل کردہ رواں۔ فرمایا جو میں دیکھ رہا وہ تو نہیں دیکھ رہا، میں جو کہنا کہ علی بن عثمان لاہور چلے جا، اے دے اندر حکمت ہے۔ فرمان نے میں فوراً اجازت لئی، آپ دے حکم دی تعمیل اندر سفر کردہ رات پہ گئی سی، جدوں لاہور دے مرکزی دروازے دیو پر پہنچیا، ایک ٹبے تے رات گزاری، صبح نماز فجر دے وقت اٹھیا، اپنی عبادت اندر مصروفاں، دن چڑھدیا نال جدوں لاہور دا مرکزی دروازہ کھلیا، کہندے ایک جنازہ بھی نکلیا، جنازہ باہر دی طرف آ رہی ہے، میں کیا چلو جنازہ پڑھ لئیے، بڑا ہجوم ہے لوگاں دا، لگدا ہے کوئی نیک بندہ فوت ہویا ہے، اگے ہو کے پوچھیا کہ کیدا جنازہ ہے، اور نہ کہ میرا حسین زنجانی دا جنازہ ہے۔ مرشد شہر وال چہرہ کیتا ہے، اکھاں چانسو جاری ہو گئے، واہ کامل مرشد تیری عظمت تو قربان جاواں، ایک فوت ہویا ہے تے دوجہ دی ڈیوٹی لاہور اندر لا دی دی ہے، کہ میرے مرشد نے ضرورت محسوس کی تھی کہ ہن میرا حسین زنجانی دا وقت تھوڑا رہ گیا ہے، علی بن عثمان لاہور بھیج دیتا جائے۔ داتا علی حجویری رحمت اللہ کی تعالیٰ علیہ آپ نے اپنے پیر بھائی دا جنازہ پڑھیا، جنازہ پڑھنے تو بعد لاہور دے اندر دین دا کام کرنا شروع کر دیتا، دین دا کام ہن جاری اور ساری ہے، جی میں مرشد کریم دا حکم سی دین دا کام کر رہے ہیں، کیونکہ مرشد سیدھی راہ تے لاندل، جڑا مرشد دی راہ تے لگ گیا او کامیاب ہوئے گا۔ میاں صاحب فرماندے عملاں والے لنگ دے جان دے، اوے عملاں والے لنگ دے جان دے، تے غافل غوتے کھان دے، نہ دین محمد بخشا ہندے کامل پیر جنا دے، ڈبن نہ دین محمد بخشا ہندے کامل پیر جنا دے۔ محبت نال کہہ لو ذرا سبحان اللہ، ڈھلے بول دے ذرا پیار نال آکھو سبحان اللہ۔ داتا صاحب لاہور وقت گزارنا شروع کر دیتا، کڑیاں گزر دیاں، فیصلہ ہے کیتا بھی اس شہر میں آیا نواں، حالت دیکھ کے شہر دی کہ اتھے اور مسجد تعمیر کیتی جائے، آندیاں نال اللہ دے گھر دی بنیاد رکھ دیتی ہے۔ وہ جڑے امیر کبیر لوگ سی لاہور شہر چودوں رہن والے، انہاں تک بھی اطلاع ہو گئی، علماء تک بھی اطلاع ہو گئی کہ ایک بندہ آیا درویش علی بن عثمان جی دا نام ہے، تے ایک مسجد تعمیر کر رہے ہیں، آندیاں نال انہیں مسجد بنانی شروع کر دیتی ہے۔ کسی نے کہا کوئی سازش ہو رہی ہے، کسی نے کہا باہر دے علاقے جو کوئی بندہ آیا ہے کوئی سازش ضرور ہوئے گی، کوئی یہ دا ضرور کوئی کم ہے جڑا ہے کرن لئی آیا ہے، دھیان رکھو یہ دا طرح طرح دیاں گلاں لوگ کر رہے، کوئی کہندا یار یہ پیسہ کتھوں آ رہا ہے دے کول، یہ ساڑھے کول فنڈ لئی آیا ہی نہیں، یہ جاندہ بھی کسی کول نہیں، تو مسجد بنیاد بھی رکھ لئی، مسجد بندی جا رہی ہے۔ کچھ علماء کٹھے ہو گئے، داتا صاحب دے کول آئے، رات دا وقت سی، آ کے کہن لگے اے مسافر لاہور اندر آن والے آؤ، نواں آئے، تینوں اس شہر دا نہیں پتا، اسی ایتھے دے پرانے رہن والے ہاں، حق بندا سی ساڑے نال مشورہ کردا، تو مسجد دی تعمیر شروع کیتی ہے، اے دا رخ قبلے وال نہیں رکھیا، اے دی سمت غلط ہے، ساری تیری محنت ضائع ہو جائے گی، اے کتنا دیواراں تک کم ہو گیا ہے۔ فرمایا اے تا وقت دسے گا کہ جس مسجد دی بنیاد علی بن عثمان نے رکھی ہے،
ایدی سمت قبلے وال ہے یا نہیں ہے؟ فرمایا ایتا وقت دسے گا، ایتا ٹائم آن دیو پر پتا لگے گا۔ وقت گزردہ گیا، مسجد جدوں تعمیر ہو گئی، آپ نے انہاں سارے لوگاں نے اطلاع کر دی تھی۔ فرمایا آ جاؤ، کل اس مسجد دے افتتاح دے موقع دے انہاں نے سمجھیا کہ جدو لوگ کٹھے ہونگے انہاں دی موجودگی دے اندر خود اعلان کر دینگے کہ جڑی مسجد میں بنائی ہے میرے کو لو غلطی ہو گئی، اے دا رخ کمرے وال نہیں، اے دی سمت درست نہیں، تے لہذا اے دے اندر سوا ہن اس طریقے نال بچھائیاں جان گیاں۔ اس دین نال لوگ آئے کہ کل اعلان ہوئے گا، آ گئی یہ ظہر دی نماز دا وقت، لوگ کٹھے ہو گئے، زور دی نماز دا ویلا ہو گیا ہے، جدوں سوا بن گئیاں آ مصلی امامت آئے، کسی اندر جرت نہیں پئی داتا صاحب نو روک کے کہے کہ اس مسجدہ تے روخی ٹھیک نہیں، تسی سواوی بنا لئیاں، جماعت بھی آپ کروان لگے ہو۔ مولا علی دا پتر جدوں مصلی تے آئے آپ نے آ کے جماعت کروانی شروع کی دیئے، سلام پھیرے ہے، فرمایا ذرا سامنی دیوارل چھاتی تا پاؤ، انہاں سامنی دیوارل دیکھی ہے، سامنے کعبہ نظر آ گیا ہے۔ آواز کم رکھو تو سامنے سامنے کعبہ نظر آگئی ہے، سارے ہاتھ بن کے کھلو گے۔ فرمایا دسو جیڑی مسجد علی بن عثمان نے تعمیر کی تھی ہے، اکھاں نال ویکھ لو اے دا رخ کعبے وال ہے یا نہیں ہے؟ کہ رسول اللہ دے خاندان دے ایک فرد دا کمال ہے جیدہ نام علی بن عثمان المعروف داتا علی حجویری ہے۔ اینا بزرگان دین دا کم اتنے سونے انداز نال کی ہے، کیسا پیر ہے جڑا اپنے آستانے دیو پر شوبتا بازی آلے کم کروائے، میڑے لوا کے کتیاں دی لڑائی کروائے، نا بزرگان دا لوے اوے حیانو ہاتھ مار۔ 1000 سال پہلے داتا علی حجویری لاہور دی دھرتی تے آگے سب تو پہلے میڑا نہیں لایا، انہیں آگے اللہ دا گھر تعمیر کروایا۔ نالے بزرگاں دے میلے نہیں لگ دے، بزرگاں دے عرس ہوندے نے جتھے قرآن پڑھیا جاندہ ہے، جتھے درود پڑھیا جاندہ ہے۔ ایک ایڈا طریقہ ہے تا دکانداریاں لوگاں نو کٹھیاں کران واسطے سرکس لوا لی، لوگاں نو کٹھیاں کروان لی، جانوران دیاں توڑاں لوا لیاں، ککڑاں دی لڑائی کروا لی۔ یہ انسانیت بھی اس چیز دا عمل دا سبق نہیں دین دی۔ کو جہاں اللہ دے ولی اللہ دے نیک بندے ایتا تہذیب دی خلاف ورزی ہے، جانوراں دی توہین کرنا، انہاں تے ظلم کرنا۔ اللہ دے ولیاں دی درگاہ او ہے اور سونے جتھے یا رب دے قرآن دا سبق ملدا ہے یا رسول اللہ دے فرمان دا سبق ملدا ہے۔ کیونکہ داتا صاحب فرمایا ہے ولی ہو ہوندا ہے جد ایک ہاتھ تیج قرآن ہوئے دوسرے ہاتھ تیج رسول اللہ دا فرمان ہوئے، یعنی ولی دا عمل یا قرآن تو ثابت ہوندہ ہے یا رسول اللہ دے فرمان تو ثابت ہوندہ ہے۔ داتا صاحب ہون، حضور باوا صاحب ہون، سلطان العارفین ہون، جتنے بھی پاک و ہندے وڈے وڈے ولی نے، ایک بھی ولی کوئی ایسا نہیں دکھا سکتا جنہیں شریعت دی مخالفت کیتی ہوئے۔ داتا صاحب دا مزار بعد ایک بنیا ہے، 65 سال زندگی گزارنے تو بعد جدوں 465 ہجریت وصال ہویا ہے، مزار بعد ایک بنیا ہے۔ علی بن عثمان داتا علی حجویری نے اپنی زندگی مسجد بنا کے امت نو پیغام دیتا ہے کہ ولی ہوئی ہوندہ ہے جڑا رب دے گھر نو آباد کردہ ہے، ولی ہوندہ ہے جڑا مسجد نل پیار کردہ ہے، دین نل محبت کردہ ہے، جڑا اللہ دیاں گھرانو آباد کردہ ہے۔ میں نہ دیاں عظمتاں کی بیان کراں، میں داتا علی حجویری دی عظمت کی بیان کراں۔ کشف المحجوب آپ دی کتاب لوگانو ہدایت دا رستہ آج بھی دکھان دیئے۔ آپ اپنی اس کتاب اندر اس بات نو درج فرمایا، فرمائے کہ اللہ دے ولی سن جنہ دا نام حبیب بن اسلم سی، اللہ دے ولی فراق دے کنارے دیو پر
بکریاں چرا رہے سن. بکریاں چران دے اندر اللہ دا ولی مصروف ہے. بکریاں چراندیاں چراندیاں انہوں نے نماز پڑھنی شروع کر دی تھی. داتا صاحب لکھ دیں ایک بندے نے منظر دیکھیا کہ حبیب بن اسلم نماز پڑھ رہے ہیں, ادھر بکریاں نو پھیڑیے آ کے چرا رہے ہیں. جنہاں دا کم میں بکریاں نو چیر پھاڑ دینا. تسلی نال نفل پڑھ کے انہاں نے سلام پھیریا. جڑا بندہ گزر رہا تھی انہیں آ کے نیڑے پوچھیا اے حبیب بن اسلم اے کی منظر ہے؟ انہاں پیڑیاں دا کم ہے بکریاں نو چیر پھاڑ کے رکھ دینا, لیکن تواڈیاں بکریاں دی اے حفاظت کر رہے ہیں. اور لگیا جدو بندہ اپنا تعلق مالک دے نال جوڑ لیندا ہے دنیا دی کوئی چیز بھی پھر نقصان نہیں پہنچا سکدے. فرمایا بیٹھ جاؤ مسافرہ میں تیری خدمت کراں. انہاں نے 2 پیالے ایک پتھر دے تھلے رکھے, کہندنے انہاں اندر آلہ شربت آ گیا. دودھ شہد دی طرح وہ پیالے بھر گئے. انہاں نے پیالے کڈے, ایک میرے اگے رکھیا ایک اپنے اگے رکھ لیا. مسافر کہندا داتا علی حجویری 1000 سال تو بھی پہلے گل لگے اپنی کتاب کشف المحجوب دے اندر. مسافر کہندا میں نہیں پیواں گا, پہلے اے دسو اتنا کمال کیویں نا فرمانا نو بھی پانی او پتھر چو ملے, نا فرمانا نو بھی موسیٰ علیہ السلام دا فیض ملدا ہے. فرمایا میرا نبی موسیٰ کلیم اللہ تعالی امام الانبیاء سید الانبیاء, اسی نبیاں دے سردار دے غلام ہاں جے انہاں دے تابعہ دار ہوئیے. او دی بارگاہ دے اندر التجا کر کے پتھر دے تھلے پیالہ رکھ دئیے. جے پتھر تو چشمہ جاری ہو سکتا ہے تے ساڑھے لئی شربت کیوں نہیں نکل سکتا. اسی دا امام الانبیاء دے امتیاں انہاں دے غلاماں انہاں بزرگاں دیاں گلاں داتا صاحب نے اپنی کتاب کشف المحجوب اندر لکھی ہے. فرمایا جڑا بندہ اپنا تعلق مالک دے نال جوڑ لیندا ہے پھر کوئی پریشانی کوئی مصیبت دی انہوں کوئی پرواہ نہیں رہندی, کوئی فکر نہیں رہندی. آج اگر چاہنا ہے انہاں ولیاں دی سیرت نو پڑھیا کر, اون جیسی زندگی دا نہیں گزار سکدے. انہاں دے نقشے قدم تے چلنے دی کوشش کریے جویں انہاں لوگاں نے دین دا کام کیتا ہے, پھٹکی امت نو سیدھی راہ تے لائے, اپنے نفس دی صلاح کیتی ہے. جدوں بھی کوئی بندہ آپ دی بارگاہ دے اندر بیعت ہون واسطے آیا کردا سی داتا صاحب فرمایا کر دے دن بیلیا سن بیعت کرن تو پہلے اونوں گلاں سنایا کر دے دن, موڑ دیا کر دے دن کہ فیصلہ کر لے پھر دوبارہ بیعت ہون لئی آ جائیں. اے نہیں آیا انہوں فوری بیعت کر لو, سنایا کر دے دن جڑیاں جڑیاں تکلیفاں آپ نے برداشت کیتیاں دن انہوں سنایا کر دے دن کہ اے تمہیں چل لویں گا تاں بیعت ہوئی ورنہ بیعت ہون دی لوڑ کوئی نہیں, میں تینوں مرید نہیں کراں گا. ایک بندہ بیعت ہون لی آیا, آپ نے سنانیاں شروع کر دیتیاں گلاں. فرمایا ایک موقع تے میرا کوئی مسئلہ اڑ گیا, معاملہ حل نہیں ہو رہا. فرمایا بڑا عرصہ میں حضرت با یزید بستامی دے مزار تے 3 ماہ تک چلا بھی کیتا لیکن معاملہ پھر بھی حل نہ ہو سکیا. اٹھیا آپ دی مزار تو اٹھ کے خراسان وال سفر شروع کر دیتا. ایک جگہ تے رات پہ گئی, اوتے کچھ لوگ جنہاں نے شاہانہ لباس پہنے سن او بھی رات گزار رہے سن, آلہ آلہ کھانے کھا رہے سن. میں نے ایک سکی روٹی دی تھی جڑی سبز ہو چکی سی, کہنے میں وہ بھی پکڑ کے اللہ دا شکر ادا کیتا کہ مولا تیری رضا تے راضیاں. عالم بھی ہے, چوٹی دا صوفی بھی ہے, اولاد رسول بھی ہے, نسل بطول بھی ہے. حضور شیخ علی بن عثمان داتا علی حجویری سکی روٹی جڑی الی لگ کے سبز ہو چکی ہے انہوں بھی پکڑ کے کہنے مولا تیرا شکر ہے, مولا تیری رضا تے راضیاں. ایتھے بندیاں نو سائیکل تو موٹر سائیکل مل جائے پھر بھی نا شکری, موٹر سائیکل تو کار مل جائے پھر بھی نا شکری. ہرس اور تمان دی لالچ اندر اگے تو اگے دی سوچ دین. آئے اللہ دے کامل ولی نے سکی روٹی ہاتھ اندر آئی ہے, پکڑ کے آسمان المو کر کے گیا مولا میں تیری رضا تے راضیاں. اے رزق دیتا ہے پاویں سکائی ہے
کہندے اس نو میں بڑی مشکل نال کھادا جڑی کہ کھان دے قابل بھی نہیں سی فرماندے نے او جڑے بندے بیٹھے سن او خربوزے کھاندے انہاں دیاں چھلڑا مینوں مار دے میں زبان تے ایک لفظ بھی ایسا نہیں لے کے آندا کہ انہاں دا دل دکھ جائے آسمان المو کر کے کیا مولا میں تیری رضا تے راضی ہاں کہ اے مینوں خربوزے دیاں چھلڑا مار دے پہل دے بھی نہیں رہے کھا کے چھلڑا مارے میں راضی ہاں کہندے نے 3 ماہ تو جس مسئلے دی پریشانی اندر پھسیا ہویا سی تھوڑا جیا میں صبر کیتا اللہ نے او معاملہ حل فرما دیتا فرمایا بیعت ہونا لیا اے تکلیفاں برداشت کیتیاں لوگاں پتھر مارے ساڑھے تی آوازاں کسیاں اسی پھر بھی لوگاں نو دین البلایا ہے سیدھی راہ ولایا ہے انج اگر تکلیفاں برداشت کریں گا تے میں بیعت کر لانگا ایک اللہ فرمایا کر دے دن کیونکہ بارگاہ مصطفیٰ دا فقیر ہے حضور دے اخلاق تو جنہاں نے عمل پکڑے ہے زندگی گزاری ہے نبی پاک دے اخلاق نو اپنایا ہے یو اللہ دے کامل ولی سن صرف زبانی لحاظ نل دعوے نہیں کیتے کہ اسی اے کچھ کیتا ہے زندگی دے اندر اپنی زبان نل اپنیاں تعریفاں نہیں کیتیاں نہ لوگانوں خود مائک دے کے خود کھڑیاں کروا کے اپنے آپ لوگاں کو اپنیاں تعریفاں نہیں اخوائیاں انہاں دا کردار دیکھ کے لوگاں نے کلمہ پڑھیا ہے انہاں دا اخلاق دیکھ کے دنیا متاثر ہوئی ہے کیونکہ 2 جہان انہاں نو سلام کردہ مصطفیٰ دی گلی دے جو فقیر بن گئے لوگ اپنے بزرگان دیاں قبران دے نشان بھول جان دیں قبران دی یاد بھول جان دیں جانا بھول جان دیں صدیاں گزر گئیاں جا لاہور دی دھرتی تے چلا جا ظاہرین دا ہجوم نظر آئے گا او نسل نہیں دانتا لی حجویری دی رسول اللہ دے غلام نے رب نے بندیاں دی ڈیوٹی لائی ہے کہ علی بن عثمان نے زندگی میرا ذکر کر دیاں گزاری ہے اور میں دا ذکر قیامت تک مکن نہیں دیاں گا دو جہان انہاں نو سلام کردہ مصطفیٰ دی گلی دے جو فقیر بن گئے آقا تیرے درد ٹکڑے کھان والے کوئی باہو تے کوئی بایزید بن گئے جنہاں تیرے حسین نال پیار پایا کوئی داتا تے کوئی فرید بن گئے جنہاں تیرے حسین نال بغض کیتا او شمر لین یزید بن گئے رسول اللہ دی تعلیمات تے عمل کیتا ہے اپنے اخلاق اور کردار نو بہتر کیتا ہے زندگی انج گزاری ہے جو گزارن دا حق ہے اعمال صالحہ کر کے زندگی گزاری ہے داتا صاحب کشف المعجوب اہل بیت دی عظمت بھی بیان کی تھی فرمایا کہ ایک دن حضور نے امام حسن تے حسین نو کندیاں تے بٹھایا سرخ رنگ دا ڈورا اپنے منہ اچ لے لیا تے ایک سائیڈ تو امام حسن نو پکڑاتا دوسری سائیڈ تو امام حسین نو پکڑاتا جدھر امام حسن کھچ دینے حضور ادھر مڑ جا دینے جدھر امام حسین کھچ دینے سرکار ادھر بھی مڑ جا دینے چشم فلک نے منظر دیکھیا ہے نبیان دا سردار اس انداز نال بھی اپنے نواسیہ نال محبت کردہ ہے اور داتا صاحب نے اصحاب رسول دی عظمت بھی لکھی ہے فرمایا حضور دے صحابہ چو افضل الصحابہ ابو بکر صدیق نے جنہاں نو رسول اللہ اپنے مسلح تے کھڑیاں کیتا ہے جنہاں نبی پاک اپنا نائب بنایا ہے فرمایا ابو بکر مسلح تے کھلو کے جماعت کرا
فرمایا افضل الصحابہ نے جناب صدیق اکبر ایسے پیر نو اسی جتی دی نوک تے نہیں سان دے جڑا صدیق اکبر دی عظمت دا قائل نہ ہوئے، فاروق اعظم دی عظمت دا قائل نہ ہوئے، کیا تیری حیثیت ہے؟ ایتھے تے 1000 صدیاں پہلے علی بن عثمان داتا علی حجویری جا بزرگ بھی کہندا ہے بدر آلیاں تو بھی آلہ، عشرہ مبشرہ تو بھی آلہ، خلفاء دی اندر بھی اگر مقام اور درجہ رکھ دے تے ابو بکر صدیق رکھ دے، جنہوں حضور مسلح دیتا او بھی کائنات صحابہ تو آلہ ہے، جنہوں سرکار اپنے بستر تے لٹایا او مولا علی بھی آلہ نے، اپنی اپنی جگہ تے لوگ عظمتاں اور شانہ رکھ دیں، بزرگان دین اللہ مقام عطا کیتا ہے۔ جیڑا پیر جی دے عقیدے چ ڈاواں ڈول ہو جائے، اہل بیت دا گستاخ ہو جائے یا صحاب رسول دا گستاخ ہو جائے، او دے تو اپنا دامن چھڑا لیں، اپنی مرضی نہ کر، انج من جویں رسول اللہ نے منوایا ہے، جویں حضور نے اصحاب نال محبت دا سبق دیتا ہے، اہل بیت نال جویں پیار کیتا ہے، اے تمام اولیاء اللہ دے نیک بندے بزرگ انہاں دیاں کتاباں آج بھی ساڑے لئی صرف اسی نہ لئی جائیے کہ اسی داتا صاحب دے غلام ہاں، بابا صاحب دے غلام ہاں، انہاں دیاں گلاں ہی نہ منیے تے ساڑی محبت دا کی فائدہ؟ محبت تا نا اگر اسی انہاں لوگاں دی تعلیمات تے عمل کریے، انہاں لوگاں دے نقش قدم تے چلنے دی کوشش کریے، اونج نہیں چل سکتے جویں انہاں زندگی گزاریے، انہاں دی سیرت دیاں کتاباں لے کے کم از کم دیہاڑی 10 منٹ یا 5 منٹ ہی انہاں دی سیرت نو وقت دئیے، رسول اللہ دی سیرت نو پڑھیے، صحاب دی سیرت نو پڑھیے، حضور دی اولاد ازواج اور بزرگان دی سیرت نو پڑھیے، صرف نا لین نال کام نہیں بڑھنا، انہاں دے طریقہ کار تے چلے آ جائے، جویں انہاں لوگاں عمل کیتا ہے انہاں دے نقش قدم تے چل کے زندگی گزاری جائے، اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ وما